مالک الملک نے فرمایا لیکن حضرت صاحب دے ذوق واسطے اس عاشق رسول دا ذکر کرے نا جو کوئی قرب کلیم وچ کبا گھن گے، کوئی قرب کلیم وچ کبا گھن گے، جیویں طیبہ وچ گھر تبا گھن گے، اندے عشق دی لوگو کیا بات ہے جڑا جنگل چ بہ کے جبا گھن گے، جڑا جنگل چ بہ کے اچا کو سبحان اللہ۔ کون ہن سکے ٹکر خوراک ہوندی، ڈی سارا مال چریندا، تر ریش مبارک راندھی ہئی، نا گھن گھن نیر وہیندا، اج ہے خوشبو میرے عاشق دی، لجپال نبی فرمیندہ، واسیت لوگو جتوال دی ہئی، جیندی مدنی بھال بھلیندہ، اے او جتوالے اے او نبی دا دیوانہ ہے، کہیں دی سنبھال کوئی چودری ملک امیر وزیر بیٹھا لاندھے، اے او عاشق جیندیاں سنبھالا مدینے آلا نبی بیٹھا لاندھے، میرا نبی ہوں پاس رخ فرماوے تے نبی فرماوے انی لاجد ریح الرحمن من قبل الیمن، صحابہ یمن والے پاسوں میں کو خدا دی خوشبو پئی آندی، ایو عاشق رسول روایت چاندے اٹھ چراوے، بڑھڑی ماں کو مونڈھاند چاوے، سارا دی مدینے دو منہ کر کر کے نیر وہاوے، قبلہ سید المرسلین دے وصال دی جلن خبر پہنچیے، جنگل دے وچے دھاڑ نکلیے، قبلہ پیر صاحب مدینے دو منہ کر کے لمبیاں بہی جاکی دینے سے تے رود کھڑا دے، ڈھول روئی گے ویندے ویندے ماہی روئی گئی، ویندے ویندے یار روئی گے، ویندے ویندے درد ودھائی گے، ویندے ویندے آنکھو یار روئی گے، ویندے ویندے ماہی روئی گئی، ویندے دعا منگی کر اللہ او اکھی دیوی جڑی اکھ خوف خدا دے وچ وی رووے تے عشق مصطفیٰ دے وچ وی رووے، سارے آکھو یار روئی گے، ویندے ویندے ڈھول روئی گے، ویندے ویندے درد ودھائی گے، ویندے ویندے یار روئی، ڈھول روئی گے، ویندے ویندے ماہی روئی گے۔ سیدنا اویس کرنی مدینے آلے پاس رخ کی تھی بیٹھے، حضرت اویس کرنی دے چیخا نکل گن، عربی لجپال علیہ السلام دے وصال دی جلن خبر آئی ہے، باہر لمبی کر کے ادا بیٹھے مدنی باجھوں میں کیویں جی سا
عربی باجوں میں کیویں جیسا میں تتڑی آباد کیا تھی سا میں تتڑی آباد کیا تھی سا تاک ولائی گے ویدے ویدے ڈھول روئی گئی تیرے استاد صاحب وصال فرمایا 84 چک کا پورا علاقہ موضع گواہ استاد صاحب دا جنازہ یقین کرو اٹھے پورے چک دے اندر کوہرام آئی سارے چک دی چیخو پکار آئی حضرت صاحب دا وصال تھے پورے موضع دے اندر میں آدھا سارے چک جو آواز آندی آئی ڈھول روئی گئی ویدے ویدے آکھو یار روئی گے ویندے ویندے درد ودھائی گے ویندے ویندے یار روئی گے چاکو سبحان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عشق محبت جڑے آنکھیں جو نیر لڑ وینے آنکھو جنہاں نیر وہا چھوڑے اللہ سہی دوہاں جہانے کامیاب فرما چھوڑے میں پیارس کرے نام کہ حضرت اویس کرنی جو کائنات کوئی محب نہیں ایسا جڑا عشق اویس دا تولے کر خدمت یما بڑھڑی دی جلے ہجر فراق دے رولے جیندی جھوک دموں کر پاک نبی جھلے پاک ہوا دے جھولے اندے عشق دی لوگو کیا باتیں جے کو عمر علی ونج گولے اچھا کو سبحان اللہ دوستو بزرگ علماء موجود ہیں میں جڑی ایت پڑھی ہے حضور صلی اللہ علیہ وسلم دی عظمت بھی سنو اللہ دے محبوبان دا مقام اللہ دے محبوبان دی شان تے اللہ تعالیٰ قرآن بیان فرمائے جو مدینے والے نبی صلی اللہ علیہ وسلم کو اللہ کے جیاں شانہ دیتن کائنات جو کچھ تھیندہ رہی ہے قرآن آدھے مدینے والا محمد اکھی نال تکیندہ رہی ہے حضور قبلہ حضور علیہ السلام دی یہ ولادت نہیں تھی ولادت تو کئی ہزار سال پہلے ملک صابر صاحب اللہ قرآن فرمائے دے الم تر الی الذین خرجوا من دیارہم وہم الوف اچھا کو سبحان اللہ اللہ دا قرآن آدے حزقیل علیہ السلام دا زمانہ ہے تے لوگ اپنے اپنے گھریں جو نکل دے پہن اللہ فرمائے دے خرجوا من دیارہم اپنے گھریں چو بندے نکلے ہوئے نہیں حضرت قبلہ گھریں چو نکلے ہوئے نہیں وسطی چھوڑی ہوئے نہیں شہر چھوڑی ہوئے نہیں کیونکہ شہر دے وچ وبا پھیل گئی آئی دھڑا دھڑ بندے مردے پہ آن دو دفن کر کے آمن ترائے موئے پین تری کو دفن کرن 5 موئے پین 5 کو دفن کر کے آمن ڈا موئے پین قرآن آدھے بندے ڈر گئے موت دی وجہ تو گھریں جو نکل دے پہ توجہ فرمائے خرجو من دیارہم بندے گھریں جو نکلے وینن وچ بڑھڑے بھی ہیں جوان بھی ہیں وچ بچے بھی ہیں مرد بھی ہیں مستورات بھی ہیں فرمایا گھریں جو نکل کے ویندے پن کیوں ویندے پن
رب دے وہم الوف حذر الموت. الوف جمع الف دی تے الوف سدینن ہزاریں کی جمع جو تھیا. مفسرین دی تحقیق بندے 70,000 بندے موت تو ڈر کے شہر چھوڑ کے جنگالے ٹر گئے. انہاں کا جنگالے چاہے ہیں بچ ویسوں. تو مسئلہ یہ ہے کہ جس علاقے جو وبا پھیل ونجے اتھو نکلنا جائز کوئی نہیں. اللہ فرمائے دے تو اتھائیں رہو جت ویسو اینما تکونو یدرکم الموت. موت آمنی ہے. باہر دے بندے اندر نہ آویں, اندروں والے بندے باہروں نہ نکلیں. لیکن قرآن دے موت تو ڈر کے جو نکل پہ سارے جنگالے چونج بیٹھے. تو قبلہ پیر صاحب رب کو جو غصہ آیا, اللہ کو ناراضگی آئی ہے. قرآن دے فقال لهم اللہ موتو, اللہ انہاں کو فرمایا مر جاؤ. قرآن دے 70,000 بندے کٹھے مر گئے. اچھا بولو کٹھے. اللہ سے فرمایا موت تو جو ڈر کے نکلے وے اتھ رہوا تے تو آکو نمبر وار مارا ہارا. ڈر کے جو آئے وے موتو یکے مر جاؤ. قرآن دے سارے مر گئے. فرمایا جنگل دے اندر جڑے پاسے نظر ونجے لاشائیں موئے پن بے گورو کفن رل دے پن. نہ کوئی کفن پواون والا, نہ کوئی غسل دیون والا, نہ کوئی دفن کرن والا. سارے اللہ شاہ پن تھیاں بے گورو کفن رل دے پن. ایک دی گزرے دوجھا دی گزرے ترائے جاڑے گزر گن پن جنگالچ. مفسر فرمینے نے بندے مچ گن آنکھوں ترک گن. عجیب کیفی. دوستو ذرا توجہ کرو. یہ تا بندہ پھون پھان سا بڑی تکبر غرور میں ملک میں خان میں مولوی. یاد رکھو قرآن دے وہ لمحے یاد کر. 2 گھنٹے زیادہ گزر ونجن خطرہ ہے مچ نہ ونجے. گرمی دا موسم ہوئے ہر کوئی آدھے برف دے بلاک چواؤ ایسی کمرے سماؤ. ہمہ کامر پہ گئی ہے. تے بیاں تریاں چیزیں مچ دن جڑن بندہ مچے وال پچھو بندے دے مچن دی بو اتنی خطرناک ہوندی ہے نہ کوئی لنگ سکدے نہ کوئی کھڑ. مالک ہی واسطے فرمیندے اللہ فرمیندے حیا کر. رب دے تکبر غرور نہ کر. الکبریاء ردائی. تکبر میں خدا دی چادر ہے تین نہیں سجدی تو کیوں پہنا. کدے خیال کیتے میں نہ یہ شہر خلقا, میں رب تین کیڑی چیز تو پیدا کیتا ہے. فرمایا بنیا کیڑی چیز تو ہے. مرن تو بعد کیفیت دیکھ. میں طوالت اتنی میدہ اتنا عرض کرے نا مچ گئن ترکے پین عجیب کیفیت ہے. استاد عبدالخالق صاحب تریجے جاڑے اللہ دے نبی حزقیل علیہ السلام جنگلے چاہے تے اللہ دے نبی جنن غور فرمایا مل کے آنکھو نبی نو ترسا. اللہ دے نبی نگاہ کیتی ہے ساری امت قوم ہوئی ہوئی نظر آئیے. عجیب حالت ویکھی. اللہ دا پیغمبر دیکھ کے اکھی چوں آنسو آگن. نبی روون کھڑ گئے. فرمایا 70,000 موئے پن. اللہ دا نبی پیا دے مولا مولا بھول گنی رول گنی. اللہ بھولن رولن مولا میں کوئی منے نیان جتنے موئے پن مولا تے کوئی منے نیان. اللہ تو کوئی منے نیان میں کوئی منے نیان. غلطی تھئیے بھول گن. نبی دعا دے ہاتھ جاتن. اللہ دے نبی آکھے مولا انہا مرن والا دمو نہ دیکھ. میں نبی دی عظمت نوے لے. اللہ میں نبی نوے. قرآن دے نبی دعا دے ہاتھ جو چاہتن. قبلہ قمر صاحب اللہ دے نبی دی دعا ہے رب دے ثم احیاہم. مرضی نال مرو سے نبی دی دعا نال 70,000 جیوا بلو. چاکو سبحان پیغمبر دی دعا نال
مل کے آکھو 70,000 مردے یک لخت زندہ تھی گئے. ویسے عمران خان والا دھرنا نہ مکا ہوندا نا تے میں دھرنے والے کو آکھاں جو سبحان اللہ پڑھ دے والی اسلام آباد لگے بجائے، پر ہن وہ مک گئے. ہن میں تاری جا فرشتیاں کو ساڈا ما استاداں دے عرس تے آئے بیٹھے ہو نبی دی عظمت سن کے اچا چاکو سبحان اللہ. دیکھو نا نبی پا اللہ دے پیغمبر دی عظمت تقاضا ہے زبان سبحان اللہ دا پڑھے والا کو سبحان اللہ. حضور قبلہ پیر صاحب ایک روایت جاندے جلے بندہ آتے نا سبحان اللہ اللہ پاک ہے، اللہ فرشتیاں کو آتے بندہ تھی دے میں کو پاک آدھا بیٹھے گواہ تھی وہ جنہ میں کو پاک آکھے میں خدا انہاں کوئی پاک کر دیتے. میں قرآن کھڑا پڑھتا قرآن آدھے سم احیاہم نبی دی دعا نال 70,000 کو جیوا چھوڑے اسے. اور میں تو آدھے کن پوچھ رہا بعض مولوین جڑے آتے ہیں نبی ولی کی دعا سے کیا ہوتا ہے؟ قرآن کہتا ہے نبی کی دعا سے 70,000 مردے زندہ ہو جایا کرتے ہیں. عمر مکا کے مویان زندگی کھٹا کے مویان جلے نبی دعا منگیے تو مولا فرمایا میرا قانون تا کوئی نہیں ہن قانون نو ویکھاں یا حزقیل نبی تیرے منہ نو ویکھاں. رب آکھا قانون تا بدل سکدا تیری دعا دے ہاتھ کا دے خالی. آکھو نگاہ نبی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی سبحان اللہ. اور سنو علماء موجود ہیں موسیٰ علیہ السلام جنن گن تورات گھنن تے پچھو قوم گمراہ تھی گئی. قرآن دے بت خازکم العجلہ انہاں بچڑے دی پوجا شروع کی تھی. قبلہ پیر صاحب وچھا سونے دا بنایا اس ساموری سونے دا یہ طویل مضمون ہے سونے دا وچھا بنا دے تے اس مٹی دی چٹکی اس تے کول آئی اس چٹکی وچھے دے ناکج تے منہ جڑی قرآن آدھا وچھا زندہ ہو گیا. وہ مٹی دی تاثیر ہے آئی کہ مٹی لگ دی گئی تے وچھا زندہ. او ساموری لوگاں نو آکھا موسیٰ کلیم اللہ جس خدا نو تور تے ملن گیا او خدا تا وچھے چاہ گیا او تا وچھے چاہیا. قرآن آدھا قوم گمراہ ہو گئی انہاں وچھے دی پوجا شروع کر دیتی انہاں آکھا وچھے خدا ہے. موسیٰ علیہ السلام جلے واپس آئے ویکھیا منظر وکھرا ہے. موسیٰ علیہ السلام بڑے جلالی پیغمبرن غصہ آویا تے ٹوپی دے وچوں بھی اگ دے شولے نکل دے. اور یاد رکھو اللہ دی صفت جباری صفت قہاری کیونکہ رب دی جی میں صفت رحیمی کریمی ہے رحیمی کریمی دا ظہور بھی بندے چو ہونا تے او دی صفت جباری قہاری دا ظہور اللہ دے نبیان دے وچو بھی ہوندہ ہے تے خدا دے ولیان دے وچو بھی. قبلہ پیر سے تو پوچھو سویرے میں پڑھدام قدرتی کہ بابا فرید شکرگنج رحمت اللہ علیہ دی بہن آئی کھڑی ہے تے بابے کو پیا دیئے فرید بھیرا اے بھنینجے کو رشتہ تدے چاہ حضرت علاؤدین مخدوم صابر کلیر کو بھنینجے کو رشتہ دے. بابا صاحب فرما بی بی اس نو رشتے دی لوڑ کائے نہیں پر نہیں جن دی انہوں دی کیفیت بی بی آکا کچھ ہوئے میں تیری بھینا. میں مختصر اس کرے نا بابا فرید اپنی بیٹی دا رشتہ دیتا تے صابر کلیر دے جباری کہاری جلال دا عالم آئی اشاعت بعد آئے نا تے بیٹھی آئی بیوی تے پوچھا تو کون ہے انہاں کہا میں تو بیوی ہاں کہا ہے میری بیوی میرا تا ہکو ایک کائنات ہے جستے سوا میرا ہور کوئی نہیں. تو کہا جلال دی اے جی نگاہ کی کون ہے بزرگا لکھے مخدوم علاؤدین صابر کلیر ایسی نگاہ کی تھی بی بی نو اٹھائیں اگ لگ گئی مئی اٹھائیں ختم ہو گئی مر گئی اے جی جلال والی نگاہ آئی ختم ہو گئی. بابا فرید سویرے بھین کو آکھا بی بی ہونتا راضی ہیں میں جو تے کو آکھا
میں پڑھے بی بی چاٹ ماری علاؤدین صابر کو تے بی بی آکھا میں پھرا کو شرمسار کی تی ماں جو چاٹ ماری حضور کئی مہینے تک مخدوم علاؤدین صابر کلیئر ایک درخت دی لڑی پکڑ گئی میں جو لڑی ہاتھ گھٹا آپ اتھائیں کھڑے رہی ہے بولو اتھائیں خواجہ غلام فریدہ دے خودی تو دور ہیں سرمست جام تو ہور ہیں حق دے ہمیش حضور ہیں حق دے اچھا کو سبحان کئی مہینے تک بابا صاحب دی ہمشیرہ کیا فرید بھیرا کہیں طرح دا بلہوں آئی کوئی کھڑے بابا صاحب آکھے کاری سلواؤ کاری سونی آواز آلا کاری صاحب آگیا کاری کو فرمینے تو قرآن پڑھ کھڑے ہو کے نال وہ کاری صاحب پڑھدا رہا وقت وہ کاری صاحب چپ کر گیا مخدوم علاؤدین صابر کلیئر اکھ کھولی تے اس نے فرمایا پڑھ وہ کاری آکھا لنگا جی میں تا تھک گیا کھڑ کے تے فرمایا بے کے چا پڑھ اس آکھا جی تساں کھڑے رہو تے میں بے رہا اے بین تو برداشت نہیں ہوندا تا علاؤدین بے گئے اس نے فرمایا چلو میں بانا تے تو ہونا اس طریقے نال آپ نو بلہایا گیا یعنی کیفیت ہے تے حضور صبر دا یا عالم میں پیا پڑھا بابا صاحب نے فرمایا علاؤدین تو میرے لنگر دا منتظم میں لنگر تھائیں چلامنا کیونکہ میں نے بھین آکھا میری بھین آکے گئی پڑھائی دے تے پالی دے فرمایا تائیں لنگر چلامنے سال گزر گیا جنن اممہ ملن واسطے آئی ڈٹھونے تے ہڈیاں دے چم باقی ہے اتری کمزوری ہے ماں رو پئی آکھت فرید بھیرا دنیا لنگر کھاندی پئی ہے بھڑیں جاوی آپ نے سروایا نگاہ کی تو نے بابا فرید حیران ہو گئے فرمایا علاؤدین تین میں لنگر دا منتظم بنایا ہی لنگر چلامنا اکھی جو آسو آگئے اکھوں نے حضور تو ساں کھائیں تے لنگر چلامنے اے تا نہ کھاوے جو خود ہی کھامنے اے نہ کھاوے خود ہی کھامنے میں سال بھر چلایا ہے پر میں لکمہ باب فرید اٹھی دے سینے نال چلایا فرما آج تو بعد علاؤدین صابر اچھا کو سبحان اللہ میں گل مکینے میں عرض کرا کہ سامری جائیں بچے دے چٹکی مٹی دی پاتی موسیٰ علیہ السلام کو سدیا حضور قبلہ تے قرآن ہے قال فما خطبک یا سامری موسیٰ علیہ السلام آکھا او سامری آئے تے دس اس وچھے نو جیوایا کیویں آئی وچھے نو بلوایا کیویں آئی اے تا بے جان آئی اے وچھا زندہ کیویں ہویا قبلہ پیر صاحب جڑا سامری جواب دیتا رب قرآن فرمایا اس آکھا قال بصرت بما لم يبصروا به فقبضت قبضة من اثر الرسول اچھا سبحان اللہ سامری آکھا لگا حضور جلے جبریل علیہ السلام گھوڑی لائی آئی نا جبریل گھوڑی لائی آئی موسیٰ علیہ السلام دے پچھوں تے حضرت جبریل دی گھوڑی دے جتھے سمبھ لگ دیان میں دے دھاوے نام اتھے زمین زندہ تھی ویندی آئی سبزہ اگاند آئی تے اس سامری آکھا قبض تو قبضۃ من اثر الرسول جبریل علیہ السلام دی گھوڑی دے سمبھاں لی مٹی دی مٹھ بھر دے میں بد گدی آئی کپڑے میں آکھا یہ عام مٹی نہیں حضور اوہا مٹی میں چاہیے آیا جبریل دی گھوڑی دے سنبھانا لگانا لی مٹی دی چٹکی میں اس سے پاتی ہے مٹی دی تاثیر ہے کہ وہ زندہ ہو گیا او قرآن آدھا جبریل دی گھوڑی دے سنبھانال جڑی مٹی لگ پوے او مٹی دی تاثیر جو مردے نو مٹی لگے دے مردہ زندہ فرما جڑن گھوڑی دائے مقام ہے گھوڑی والے دی کے شان ہو سی ول جبریل ساڑے نبی دا ادنا نوکر غلام تے خادم میں توانو تو پوچھدا جس نبی دے خادمہ دائے مقام ہوئے انہاں دے آقا محمد رسول اللہ دی کے گھوڑی دے سنبھانال مٹی لگی ہوئی مردے نو لگ پوے تے مردے زندہ اے تے مٹی نال مردہ زندہ تے حضرت شہزادہ پیر محمد سلیم شاہ صاحب اے او بزرگ بیٹھن
انہاں بزرگاں نال تعلق ہے جنہاں دی نگاہ نظر پائے ونجے تے مردہ کے مردہ دل ہی زندہ ہو گئے دا۔ علامہ اقبال اتھیں بول پہ آکے دل مردہ دل نہیں ہے اسے زندہ کر دوبارہ کہ یہی ہے امتوں کے مرض کہن کا چارہ کہ یہی ہے امتوں کے مرض کہن کا۔ اللہ تعالی حضرت استاد صاحب رحمت اللہ علیہ دے دربار کو تا قیامت اسی طرح شاد باد اس طرح رکھے کہ جڑا فیض دا چشمہ جاری ہے ہمیشہ جاری ساری رہے۔